بسم الله الرحمن الرحيم. سبحان الله. رب المشرقين ورب مرج البحرين يلتقيان بينهما برزخ لا يبغيان فبأي يخرج منهما اللؤلؤ والمرجان فبأي آلاء ربكما تكذبان وله الجوار المنشآت في البحر كالأعلام فبأي آلاء ربكما صدقه الله العلي العظيم. سبحان الله سبحان الله سبحان الله. بہت ہی پیارے انداز دے نال میرے استاد محترم قاری غلام حسین صاحب نے مختصر حاضری پیش کیتی قرآن مجید. دعا کرو اللہ سب دی حاضری اپنی بارگاہ وچ قبول تے منظور فرمائے. حضرات محترم ملتان شریف دا سفر کر کے حاضر ہوئے ہیں سڑے تجربہ گار خطیب پاکستان وائز خوش الہان حضرت علامہ مولانا قاری عطا حسین خان سعیدی صاحب اللہ سلامت رکھے. انہوں نے نال تقریباً عرصہ 20 سال تو رفیق سفر ہاں اور مہمان ہاں مسافر ہاں تسا ساڑے میزبان ہو ماشاءاللہ بسم اللہ سارے بسم اللہ بڑے ہی خوبصورت انداز دے قبلہ جامی صاحب اور استاد محترم قبلہ قاری صاحب بہت ہی خوبصورت انداز دے وچ اللہ دا قرآن پڑھ دے بیٹھے ہیں اور جامی صاحب بہت ہی سرکار دے سیرے سنے دے کھلے ہیں انہاں دی وی عظمت نو سلام ہے تے تو ہاڈی وی عظمت نو سلام. ہاں ہاں بہت اچھا. انہاں پڑھن دا حق ادا کیتا تے تساں سنن دا حق ادا کر چھو. ماشاءاللہ ماشاءاللہ روزی دا رازق اللہ ہے. توجہ میرے والے پاسے رزق دیون والا کون ہے؟ اللہ. ہاں چا کے آ چ اللہ جینو اللہ دیندا او آکھے. روزی دیون والا کون ہے؟ ہاں چا کے آ چ اللہ مون والا چا اللہ. ماں دے پیٹ وچ بچے نو رزق دیون والا کون ہے؟ بولیا ہاں بول بولے سے تا میں اگلا فکر اچھا اچھا اے توحید ہے رب دی توحید ہے میلاد مناونا ہے نا اللہ دا محبوب ہے محبوب دا میلاد کی میلاد ہے کی بڑا عظیم نقطہ ہے میلاد ہے کی میلاد اس چیز دا نام ہے اللہ دی بنی ہوئی چیز اس دی تعریف کر ایو میلاد ہے. سبحان اللہ رب دی بنی ہوئی چیز دی جیڑی شاعری اللہ نے پیدا کیتی ہے تخلیق کیتی ہے اس دی تعریف کر او میلاد ہے. ہن پوری کائنات پوری دنیا چے سوچ اللہ نے سب تو اعلی تے افضل چیز کیڑی بنائی ہے. بہت اچھے بہت اچھے. بس میرا حق ادا ہو گیا تے تواڈے سنن دا حق ادا. کیا بات ہے
اللہ دے سب تو اعلی تے افضل اس پوری کائنات تے ماشاءاللہ پتہ ہے اللہ پاک برکت دے کتنے عرصے تو میلاد سن دے بیٹھے اللہ سب دی حاضری قبول فرما ناراض نہیں ہونا میں اے مجمع پہلے ہن سے قابل نہیں صحیح اللہ نے پوری کائنات تے سب تو اعلی تے افضل ساڈا نبی بنایا جڑے نبی نو اعلی تے افضل مندے مومن مسلمان ذرا ہاتھ چا کے کہہ دیو سبحان اللہ بڑی مہربانی تہاڈی حوصلہ افزائی دا شکریہ اسے موضوع تے اے بہت لمبا ہو جاسی میں چند منٹ دی حاضری کے استاد صاحب دا خطاب میں تہاڈا مہمان ہاں تساں میزبان ہو اک اپیل سب تو پہلے اے کرنی اے اے جڑے بکریاں بکریاں بہنیاں بنائی بیٹھے ہو اب بزرگاں دی تا خیر اے جڑے نوجوان ہیں ایویں درود ہی پڑھدے آ تے تھوڑا اگا ہوندے آ بڑے بڑے مہمان نواز ہو بھائی میں منہ چوں آخ ہی کھلا اے لفظ میرے منہ چوں نکل ہی گئے دیر کن دے آئے پیسے خیر ہے یار اور تھوڑے علاقے سانو پیسے مل دیندے کوئی مسئلہ نہیں تھال بڑا اللہ پاک رحمت فرماوے اس سال تا بارشاں بہو ہو گئیاں اگے دو چار سال معاملہ رہیا ناراض نہیں ہونا اللہ دی رحمتاں سمے سے تھال تے وستے رہیں دعاواں منگدے رہیں جلسے پڑھدے رہیں محرم وچ میلاد وچ سفر وچ کوئی مسئلہ کوئی نہیں پیسے دی گل کوئی نہیں رزق میرا اللہ دیندا ہے اور اسا کھاندے پے اور تو صحیح کھاندے پیو بھوکا کوئی نہیں مرتا جے پتھر دے وچ کیڑا ہے خدا دی قسم ہے اکھی نال لٹھا ہے وچ چاول وہ کہے پوچھایا ہے اللہ پوچھایا نہیں میں پوچھایا ہے نہیں او میرے رب نے پوچھایا سبحان اللہ ذرا چاہ کے سبحان اللہ کو تے میں اپنی حاضری پیش کراں حضرات محترم دو دو اونو ادن جٹا کا ماحول ہے میں پیر گامن شاہ بخاری کوٹ اندو والے دے دردا گدا ہاں کافی بزرگ میری نسبت نو جان دین میرے پیر نو جان دین دو دو اونو ادن جیسی چوں مکھن نکلے عطر اونو ادن جیسی چوں خوشبو نکلے سچا مذہب اونو ادن جیسی چوں میلاد نکلے سبحان اللہ شاہ میلاد والے نبی دے ناں تے ذرا چاہ کے کہہ دو سبحان اللہ ارشاد ہو شاباش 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 ارشاد تو نور دے جھنڈے آ گئے ذوق وچ پھولتے کنڈے آ گئے جویں تو سا ماشاءاللہ آئے تے ارشاد تو نور دے جھنڈے آ گئے کیا بات ہے ذوق وچ پھولتے کنڈے آ گئے ارشاد تو نور دے جھنڈے آ گئے ذوق وچ پھولتے کنڈے آ گئے اسا کیوں نہ ظفر میلاد مناؤں حضور جو ساڈے بندے ہیں جنہاں دے بندے حضور ہیں ہاتھ چا کے آکھو سبحان اللہ کیا بات ہے کیا بات ارشاد تو نور دے جھنڈے آ گئے پھولتے کنڈے آ گئے اسا کیوں نہ ظفر میلاد مناؤں حضور جو ساڈے بڑے آ گئے بلکہ ایویں آکھا رب دی محشر وچ رب دی محشر وچ رولے نا جڑا تھیوے صدقے گھولے نا رب دی محشر وچ رولے نا جڑا تھیوے صدقے او گھولے نا کئی کم دی ظفر او زبان نہیں جڑی یار دے ذکر وچ بولے نا سبحان اللہ او زبان دا کی فائدہ تے بولے میلے تے بولے اٹھاں دی لڑائی تے بولے نبی دے ذکر وچ نہ بولے کرے سی اس زبان نو رب دی محشر وچ بڑی مہربانی رب دی محشر وچ رولے نا جڑا تھیوے صدقے گھولے نا کئی کم دی ظفر ملا او زبان نہیں جڑی یار دے ذکر وچ بولے نا اے او لج پال دی محفل ہے کو رب محبوب سڑے دا ہے کیا بات ہے کیا بات ہے سبحان اللہ بول سا یار سبحان اللہ اے او لج پال دی محفل ہے کو رب محبوب سڑے دا ہے جیندے جوڑے پاک دے چمن کیتے پیا منتا عرش اے او لج بڑی مہربانی تہاڈی حوصلہ افزائی دا شکریہ اے او لج پال دی محفل ہے کو رب محبوب سڑے دا ہے جیندے جوڑے پاک دے چمن کیتے پیا منتا عرش منے دا ہے جیندی خاطر مولا رب سائیں اے ساری مخلوق جڑے دا ہے قادری کیوں نہ اس دی تعریف کراں جے دی قسم خالق چہندا ہے سبحان اللہ بڑے بولن والے ہو یار تو ذوق والے ہو بلکہ ایویں آکھاں کہ میٹھے ورک قران دے کھول سارے تیری شان دی ہاں نہ کوئی ہور دی میری گل دی سمجھ آ رہی ہے سبحان اللہ ضروری ہے میٹھے ورک قران دے کھول سارے تیری شان دی ہاں نہ کوئی ہور دی تھا تیری شان دا کرے مقابلہ جو عاشقا نہیں ازلی چور بٹھا کوئی بشر آکھے کوئی نور آکھے اس گل دا پیندا شور بٹھا اللہ والے گل مکا چھڈیے تساں ہور بٹھا اساں ہور کیا بات کیونکہ لج پال دے چہرہ اقدس دا بنیا عکس قران مجید
الحمد گھن ون ناس تائیں سارے دا سارا قران میرے نبی دی شان ہے لجپال تے چہرہ اقدس دا بنیا عکس قران مجید ہے لجپال تے چہرہ اقدس دا بنیا عکس قران مجید ہے الحمد تو گھن ون ناس تائیں سب سائیں دی حمد حمید ہے لکھی صفت سنا خود آپ خدا اتے نہ کوئی گفت شنی دے ہم دردا جیڑی اکھ نہ ویکھے او اکھ سمجھے بے دید اللہ پاک میری حاضری قبول فرماوے اعلان کرنا ہے نعرے نال استقبال کرنا ہے اللہ دا نام بلند کرنا ہے ایک ہاتھ چامنا ہے سونے نبی دا نام بلند کرنا ہے دو ہاتھ چامنے او دی وجہ اے ہے کہ قیامت والے دے ہاتھ گواہی دے سن کہ اے رب دے نام تے بلند ہویا اے سونے محبوب شاباش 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 میرا عقیدہ اے ہے جڑا ہاتھ رسول تے رب دے نام تے بلند ہو سی فالج تو بر جاسی نعرہ این سنا آواز گنبد خضرا نو ٹکرائے نعرہ تکبیر ہاتھ دے بندے ہاتھ نہیں چاہے نعرہ مول سنا نعرہ تکبیر اللہ اکبر نعرہ رسالت یا رسول اللہ رسالت یا رسول اللہ اخشار یا جشن عید میلاد النبی سیدی مرشدی حضرت علامہ مولانا قاری عطا حسین خان صاحب ماشاءاللہ میرے واجب الاحترام